اس علاقے والے او جڑے ویلے نماز نام آیا حسین دی 24 سالا دی وکیلا سجاد دے سامنے آ کے کھڑ گئی آدی سجاد آنکھیں دا پیو دا پہلا مقدمہ میں لڑا سجاد دن مسوما تیرے پیر زخمی تیرے کن زخمی اتو تب دوری کیویں ثابت کرے سے آدی سجاد تیری امامت دی قسم ہے جدا 28 رجب میری ماں 18 دن دا اصغر چایا میں سارے راہ سوچیں دی رہی ہاں بھلا اصغر دی کربلا کیڑی لوڑے سجاد دا محرم اصغر نو تیر لگا شامی رونے آئے ایک بینو آدھے آئے کربلا جنگ نہیں ہوئی کربلا ظلم ہوئے سجاد تو تغاش دی حالت دے چاہے میں سمجھ گئی ہاں میرے بابے دے قافلے وچ کوئی فرد کوئی بچہ بغیر مقصد دے نہیں آیا سجاد محرم دے دوپہراں دا ٹائم آئی میں بابے دے کول گئی ہاں میرا بابا حمد و ثنا بیٹھا کردا ہی میں نے ٹیکیا دا بیٹا اوکھے ماحول چ کیوں آئیے میں آج کا بابا میں دیکھنا یا اسلام دی نماز کیویں پڑھدا آدیا پڑھ نماز نبی آئے کھڑنی اس ویلے میرا بابا دا بیٹا اوکھے ماحول چ کیویں آئی آدیا میں دیتی رہی ہاں جدا میرے بابے سجدہ دتائی سجادہ دن وقت دے گواہی کر ثابت ہن ویکھ نو دوست بندے دی کرسی لگی ہوئی میری 24 سالاں دی مسومہ اٹھیے عقل مار کے آدیے غازی دیاں تھیاں میرے قریبا او جناب باکر میرے قریبا جدا سارے کول آ گئے سے انج تخت دی پوڑی دے پاسے اشارہ کر کے آدیے لوگو یاد رکھو جڑا تخت دی پوڑی تے ستا پیا باغی نہیں مبالے علی زہرا آدی آئی تواڈے نبی دا بچڑا ہے علی دا بچڑا ہے صدقے صدقے ایک منزل ودا وین تیرے حوالے کراؤں اس علاقے لو یا لاب ساکھنے آئین اے یزید کتا تخت اٹھیا دا شمر جتنا مرضی انعام چالے پر بچی میرے دربار چنا بولے جدا اے بلین دیئے میرے دربار دیا دیوارا لرز وین دیا او جدا اے بلین دیئے میرے دربار دا محول تبدیل ہوئے دیا او جبانو ہی دو شمر ٹوری آئے او دو باکر پیو نہ ہاتھ چا جوڑے آدھے بابا انہا گھڑیا لال بجائی میں چوپریا انہا دور لال ہے میں چوپریا اگر اس ہون کوئی ظلم کیتا میں باکر دربار اچھ لڑ پسا چیرے ویلے لڑن دا نام آیا آدھے باکر لڑن لی میرے لال پھپیا کہے آدھے لڑن لی میرے لال ماما کہے دے او اس علاقے والے رک گیا شمار رک گیا یزید او جوانو رک گئے جناب باقرا ہن اے کتا اپنے تخت اٹھیا تے شمر جلدی کر حسین دے قتل علی مثل لیا جڑے ویلے مثل آئیے جڑے سید بیٹھو معاف کرایا ایک دفعہ آتا ہے حسین نو دفعہ آتا ہے زینب زینب جدا بار بار اس زینب دا نام چایا اس ویلے باقرا دے بابا وات یا براد رلے گس گئیے یا وطن واپس ٹر گئیے آدھے نہ براد رلے گسیے نہ وطن واپس گئیے میں قید کر کے تیرے دربار چلایا لکھ دفعہ جڑے ویلے قید دربار دا نام آئے اے کمینہ تخت اٹھیا یا آدھا ایڈا سا انہا وچو زینب کہڑی ہے او اس علاقے لو یا لفظ آکھنے آئے نا آلیا سین دے پاس جٹھایا عقل مار کے آدھیے ساڑے تخت دے پہ کے او بکواس نہ کارا بے غیرت دا سردار تو کیا سمجھائے او مر ویر گئے زبا تے خاتون دی جا
تھی لا چارے بی بی آدھی میری انگل دے وچ اچھا آخری وین چھوڑ دیتے ممبر اے کمینہ دے علی دی دھی اے دسا کتھے تکلیف ہوئی بی بی آدھی میرا قبر لکھے میں موت نہیں منگی میں دے غازی دے بازو کلم اے میں موت نہیں منگی شام دا بازار اے میں موت نہیں منگی آدھا اے دسا موت کتھا منگی ایا اس ویلے رونی علی دی دھی دے روکی آدھی اے آ موت ونی او میں اجڑی کو او تیرے نال نہ بو لینا پیندا میرے طرز کلام کو سامنے مکرم تشریف رکھیے گا زینت ممبر ہیں